گواہ علی ہے جو میں موضوع تاجم بعد کہ جائے وقت رجب دا چاندر نظرے موالی دلت سرور اترے سرور اتنی ہے کیا دسانا خوشی دا سینے کچھور بلاد سورج دا سن کراہی دستابے فوراں حضور اترے خدا دی طرفوں خدا دے گھر نبی دے محسن دا نور سبحان اللہ خدا دی طرفوں خدا دے گھر نبی دے محسن دا نور اترے علی دی اماں کو دیکھ آدھا خوشی کا بہانہ سمادا علی دی اماں احسان کی سبحان اللہ سبحان اللہ جوقت رجب دا چاندر نظرے موالی دلچ سرور اترے سرور اتنی ہے کیا دساما خوشی دا سینے کچھور اترے بلاد سورج دا سن کراہی تکابے فوراں حضور اترے خدا دی طرف خدا دے گھر نبی دے محسن دا نور اترے علی دی اماں کو دیکھ آندا خوشی تو کعبہ نہ سماندا علی دی اماں احسان کیتے ورنہ کعبہ تا ٹر کے آندا نور تو نور ضیا گھندا ہے منزل اپنی پاک گھندا ہے پاک رسول دے رخ انور تو چنوی روشنی آ گھندا سبحان اللہ پاک رسول دے رخ انور تو چنوی روشنی آ گھندا ہے لائل دا کر کے ذکر قرآن قسمہ رب سنگ چا گھندا ہے قسمہ رب سنگ چا گھندا ہے شان دی ہم درد لسامہ سجدی واٹ بلا گھندا ہے سبحان اللہ ایوب سردار دی آمد ہے جب صدقے کل کائنات بڑی ایوب سردار دی آمد ہے